کردا سزا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ قراوے خدا عشق کردا سزا اپنی مرضی دے کم نہ راوے خدا خون نبی پی کے جڑ بلے آگئے نبی کریم علیہ السلام نے فرمایا میں نے خون رکھا ہے عرض کی تھی سونے آئے تھے رکھ کے آیا ہوں کسے دی نظر نہیں پوے گی میرے آقا نے فرمایا میں نے پتا تو میرا خون پی آیا ہے عرض کی تھی سونے کتھے رکھ داؤ ایڈی پاک جگہ ہی نہیں ملی نبی کریم نے فرمایا لوگوں کسے نے جنتی ویکھنا ہے عرض کی تھی سونے بھی کھا دے فرمایا مالک بن سنان ویکھ لو اے دنیا تے ٹردا پھردا جنتی ہے عرض کی تھی سونے دا کمال کی ہے فرمایا نے محمد خون پی لے آئے جدیاں رکھا نبی دا خون آ جائے او دیتے دو رکھ دیا گا حرام ہے ملتان شریف والے ہوں جدے بچ نبی دا خون آ جائے او دیتے دو رکھ حرام ہے اماد کی شان ہوئے گی جدہ خون محمدیاں رکھا بچ دوڑ دا سبحان اللہ جدے بچ نبی دا خون ہے او جنتی ہے اعلیٰ حضرت فرماندے نے خون خیر الرسول سے ہے جن کا خمیر ان کی بے لوستینت پہ لاکھوں سلام ان جنہ دیاں رگاں چا نبی دا خون آجے او جنتی تے جنہ دا خون نبی دیاں رگاں چا ہوئے ہائے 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 انہاں ماں پیاں دی کی شان ہے اچھا بولو جنہوں اپنی امی نال پیار ہے جنہوں لگ دینا میری امی دی بخشش ایسی امی دی پتر نے کرانی ہو بولے سبحان اللہ گرامی قدر حضرات میں اس ماں دی شان بیان کر لگا اس ماں دی جنہیں سانو میلاد والا رسول عطا کیتا ہے ماں تے تو ہاڑی تے میری نہیں مان اس ہاڑیاں ماما دے قدمہ تھلے جنت تے جڑی ہو گئی محمد دی ماں نوجوان ایک دن سیدہ آمینہ اپنیاں سہیلیاں دے نال کھیل رہی ہیں اچانک شور مچیا سودا بنت زہرا آئی ہے لوگاں دے بچے کی داراں جو کھڑے ہو گئے سیدہ آمینہ بھی کھڑیاں ہو گئی ہوں جڑے بلے سیدہ آمینہ دی واری آئی ہاتھ دیاں لگی راوے کے کہن لگی ہے بچی کون ہے لوگاں نے آکھا وہب بن عبد مناف دی بیٹی آمینہ ہے کہن لگی ہادی النذیرہ او تلد النذیرہ کہن لگی میرا علم کہندا ہے اے بچی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے یا آپ نبی بنے گی یا آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے گی سید آمینہ نے بچپن چویخ کے مدینہ دے لوگ کہندے سن آمینہ کسے نبی دی ماں بنے گی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل اس رسول دے ملاد انجیل تے تورات وچ بھی منائے گئے نوجوانوں حضور دے والد گرامی جدو جوان ہوئے نا تے نبی پاک دے داتا جان فرماتے نے ایک رات میں طواف کعبہ کر کے حتیم کعبہ چ لیٹ گیا آمد انہوں ملاد انتظام سناوا اچانک نہیں نبی پاک آگے صدیاں نے انتظار کیتا ہے صدیاں نے مصطفیٰ دا انتظار کیتا ہے حضور دے دادا جی فرماتے نے میں حتیم کعبہ چ لیٹ گیا ادھی رات دا ویلا تک بڑا خوبصورت یا بابا میرے خواب وچ آیا تے بابا خواب وچ کہن لگا کہ جدو صبح اٹھے تے اپنے پتر عبداللہ نو لے کے تے مدینے آ جا اوتھے وہب بن عبد مناف دی بیٹی آمنہ ہے او دے نال اپنے پتر دا رشتہ طے کر کے آ
آپ فرماتے ہیں میں خواب پوچھا بابا جی تسی کون ہو؟ فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ ہوں۔ نبی پاک دے دادا جی فرماتے ہیں جدو صبح اٹھے آنا تے میں اپنے پتر عبداللہ نو نال لیا، مکہ دے عمرہ رؤساء قریش دے سردار نال لے، مدینہ طیبہ آکے نہ تے پوچھا وہاب بن عبد مناف کون ہے؟ لوگوں دے یار وحیب دا چھوٹا بھائی ہے وہاب بن عبد مناف۔ آپ ٹورے ٹورے جدو حضور دے نانا جی دے گھر گئے نا، دروازہ کھڑکایا، حضور دے نانا جی وہاب بن عبد مناف باہر آئے تے پوچھا کون؟ آکھے عرب دے سردار، کعبے دے متولی، قریش دے سردار آئے نے، سردارہ نے قریش آئے نے۔ دروازہ کھولیا، اندر بٹھایا، اندر بٹھایا، خیر دی تبادو کی تھی نا جدو ادھی رات ویلے مکی تے مدنی کٹھے بہ گئے۔ نبی کریم دے نانا جی پوچھے لجپال کدھر آئے؟ سرکار دے دادا جی فرمان لگے میں سنیا تیری بیٹی آمینہ جوان ہے، میرا پتر عبداللہ ہے، پورے عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں، میں اپنے پتر واسطے تیری بیٹی آمینہ دا رشتہ لینے آیا۔ نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لجپالا آمینہ ہے ہی تو اڈی ہے۔ نبی کریم دے دادا جی فرمان لگے بیٹیاں دے رشتے انج نہیں کری دے، لوگ خاندان پوچھ دینے، کاروبار پوچھ دینے، نوجوان دا کردار پوچھ دینے، پوچھیا بھی کچھ نہیں بیٹی دا رشتہ پیا دینا ہے۔ نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لجپالا میں کیوں نہ رشتہ دیواں جیڑا بابا خواب تانوں ملیا ہے، 8 دیہاڑے گزرے او مینوں بھی ملیا۔ ویکھ میلاد انتظام ہو رہے، کسے دا رشتہ کمی کراوے تے کسے دا رشتہ چودھری کراوے۔ نبی پاک دی امی تے ابو دا رشتہ انہیں کرایا جڑا 70,000 نبیاں دا دادا ہے، 70,000 نبیاں دا دادا جد الانبیاء حضرت ابراہیم خلیل اللہ رشتہ لے کے آئے۔ اسے ہی محفل چ بیٹھیاں وقت دے رواج دے مطابق نکاح پڑھ دیتا گیا۔ ملتانیوں میں نو سچی دسے ہو وہ جڑی بارات دا دولہ عبداللہ ہوئے تے دلہن آمنہ ہوئے براتی تے فرشتہ ہی بن کے آئے ہوئے، وہ کیسی پاکیزہ بارات ہوئے گی۔ 3 دن مکی مدینے رہے، 3 دن دے بعد سیدہ آمنہ فرما دیا میں دلہن بن کے مکے آگئی۔ آپ فرما دیا جدو میں مکے آئی تے میں اس گل تے ناز کراں کہ میں جس گھر چوں آئیاں وہ بھی سرداران دا گھرے تے جتھے آئیاں وہ تے ایسا معزز گھرانہ کائنات ہے جنہ دی گلی چو لوگ گردن تے نگاہ چکا کے گزرتے ہیں۔ اور یار کوئی کسے دربار دا سجادہ نشین کو کسے دربار دا سجادہ نشین کو کسے دربار دا سجادہ نشین، میرے نبی دے دادا جان کعبے دے سجادہ نشین، کائنات دا اتنا معزز گھر۔ سید آمنہ اس گھر چ جدو دلہن بن کے آئیاں نا بہو بن کے آئیاں، آپ فرما دیا میں جدو حضرت عبداللہ نے پہلی بار وکھیا تے میں وکھیا اتنا سونا، حضرت عبداللہ ایڈے سونے سن کہ آپ فرماتے سن میں اونج بھی سونا تے اونج بھی سونا۔ کسے پوچھا جی اونج تے اونج کیویں سونے؟ فرمایا ایک ہاشمی اونج سونا، ایک محمد دا نور متھے چ اونج سونا۔ ایڈے سونے حضور دے ابو جان کہ عورتاں راہ وچ کھلار کے پوچھ دیاں سن میرے نال نکاح کرنا ہے؟ نکاح کر لے تے آپ نے فرمانا نا بی بی وڈیرا ابو گھر بیٹھا ہے۔ جی میں ابا جی آکھن گے حسن بڑا سی، حسن ایسا تے آپ فرماتے ہیں جدو میں آمنہ نو ویکھیا تے میں حیران رہ گیا تے عرض کیتی یا اللہ اے عفت طہارت پاکیزگی دی تاجدار آمنہ میرے حصے چ سی۔ نوجوانوں نکاح ہو گیا، خوشیاں دن تے رات دیاں، پر کاتب تقدیر کچھ ہو رہی منظور سی۔ 3 مہینے گزرے نا تے نبی پاک دے ابو جان مکے تو قافلہ لے کے تے ملک شام وال تجارت لے جا رہے۔ رستے چ مدینہ آیا تے مدینہ رک گئے کہ میں چند دن اپنے سسرال تے نانکے گزار جاواں۔ بخار ہو گیا، اجے میں ساڈے دور چ کرونا دی وبا آئی، اس طرح مدینہ طیبہ دے ارد گرد علاقے چونا دنوں وچ بخار دی وبا پھیلی، لوگوں نو بخار ہو رہا۔ حضرت عبداللہ بھی ٹھہرے تھے، آپ نو بھی بخار ہو گیا۔ چند دن بخار اتنا شدید کہ اس بخار دی حالت وچ حضرت عبداللہ دنیا تو فوت ہو گئے، انتقال ہو گیا 25 سال دی جوانی۔ نانکے تے سسرال والے مدینہ قبر بنا دیتی، اج بھی حضور دے ابو جی دی قبر مدینہ۔ نوجوانوں ادھر سیدہ آمنہ مکے انتظار کر رہی ہیں،
مدینے تو مکے جدو حضرت عبداللہ دے وصال دی خبر گئی تے مکے چ کوہرام مچ گیا. ایک مصر دا یوسف سی، اے حجاز مقدس دا یوسف سی. ہر گھر چ کوہرام مچ گیا. عبداللہ فوت ہو گیا. ہن سارے نو خیال آوے آمینہ نو خبر کون دے؟ سیدہ آمینہ انتظار کر رہی ہیں. نبی پاک دے دادا جی روندے گھر آئے. آ کے سیدہ آمینہ دے سر تے ہاتھ رکھ کے فرما دے آمینہ بیٹی صبر کری. فرما دیا میں نو انج لگا جی میں کلیجہ منہ نو آ رہے. عرض کر دیا بابا کادا صبر کرا. رو کے فرمان لگے بیٹی جی دیاں اڈیکاں کرنی ہونے ہونا کوئی. ساڈا عبداللہ دنیا تو ٹر گیا. سیدہ آمینہ غش کھا کے زمین تے ڈگ پئیاں. اٹھیاں دینے بھی روندیاں رات بھی روندیاں نے. آر پہ کھڑی فرما دینے ٹر گئے نے اے دلدار دلا دے پتنوں چکے مہارا اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی آراؤ. سیدہ آمینہ نے دن بھی رونا رات بھی رونا. آوازہ مار دیا عبداللہ کدھروں آ جاؤ. اجے تے میں رج کے ویکھی آئی نہیں. نوجوانوں دن تے راتا روندیاں گزر دیاں نے. ادھی رات ویلا سیدہ آمینہ دی روندیاں اکھ لگ گئی. ایک سونا جا بابا خواب دی اندر آیا. فرمایا بیٹی آمینہ روئی نو. عرض کر دیا بابا میرا عبداللہ بھی چھڑ گیا. بابا کہنے لگا بیٹی رونا میں تینوں مبارک دینا آیا. دے بابا میں نو کو دیا مبارک. فرمایا محمد ماں بنن والی ہے. سیدہ آمینہ فرما دیا بابا ڈر پہ آؤ. میں دامن پکڑ کے عرض کی تھی وہ بابا کون ہے؟ کہنے لگا بیٹی پہچانے آنے لوگی میں نو آدم آخ دینے. سیدہ آمینہ فرما دیا بابا تے چلا گیا. میں صبح اٹھ کے بیڑے جی پھرنی ہوں. جیڑا پتھر میرے قدمان دے تھلے آندہ ہے او میں نو چپ دائی نہیں پگل کے منہ بن جاندہ ہے. فرما دیا خبری آجا پتھرانوں کی ہو گیا. ایک نکا جا پتھر بول کے کہنے لگا آمینہ حیران نہ ہو اجے بھی اسی پہ پگلنے آن. سونا یا لین دے بڑیاں بڑیاں پگل جانا. بڑیا بڑیا پگل جانا سونا یا لین دے. پھر بڑے بڑے پگل گئے بھائی بڑے بڑے پگل گئے. ثم قست قلوبکم من بعد ذالک فہی کالحجارۃ او اشد قسوہ. وہ جنہ دے پتھراں لو بھی سخت دل سن وہ بھی پگل گئے. تسی بولے ہی نہیں سبحان اللہ. جیڑا لنگر دے آسرے آیا چپ روے. جیڑا کملی والے دے لنگر دے پالدا او بولے سبحان اللہ. اے میرج حال ہے نا اتھے شادیاں ہوندیاں نے. ہن میلاد ہو رہا ہے. اج تو بعد جیڑی برات آوے تے براتیاں نو سبحان اللہ دی آواز آوے. انہاں نو لگے تھے صرف براتا نہیں ہوندیاں کملی والے دا میلاد ہوندا. سنی سبحان اللہ کہہ کے جاندے ہیں. گونج پا دیو سبحان اللہ دی. اے جڑا سٹیج اونچا بنائی دے اس واسطے بنائی دے کہ سٹیج والے اونچے بیٹھن تے اونچے سبحان اللہ فرمان. ہاں تسی بھی اونچا بولو محبوب سارے دا سانجھ آئیے. سبحان اللہ سبحان اللہ. بڑے بڑے پگل جان گئے. بڑے بڑے پگل گئے. پڑھا اچھا کدھا دل کرتا میں قیامت نو اٹھا تے میرا نام نبی پاک دے نات خانہ چ لکھیا ہوئے. او بندہ ہاتھ کھڑا کرے. ویکھو بلا کنے نہیں کھڑا کیتا ہاتھ. ایتھے ہی ہاتھ رکھیا جو ہن ایتھے ہی. ان سارے مل کے پڑھیے. پتھر بھی آکھ دے ہونے گے او پتھراں تو کلم پڑا جاندا ہے تے سکی آنکھ جورا اگا جاندا ہے. او پتھراں تو کلم پڑا جاندا ہے تے سکی
کھجوراں ہن میں تہاڈی آواز سنی اچا پڑھیا جے او پتھراں تے سکیاں کھجوراں اگا جاندا او ڈبے بیڑے ترا جاندا او ڈبے بیڑے ترا جاندا تے گونگیاں تھی گلاں ترا جاندا او گونگیاں تھی گلاں کرا جاندا او پتھراں انج نہیں بھائی ہاتھ چک کے لڑا کے آکھو او پتھراں تے سکیاں کھجوراں اگا جاندا او ڈبے بیڑے ترا جاندا او ڈبے بیڑے ترا جاندا تے گونگیاں تھی گلاں کرا جاندا او گونگیاں تھی گلاں کرا جاندا او پتھراں تے سکیاں کھجوراں او سکیاں کھجوراں اگا جاندا ہے تے پتھراں تو کلمے بڑا جاندا ہے نوجوانوں پتھر بھی کہنے لگے بڑے بڑے پگھل جانے سید آمینہ فرما دیا میں کدے پتھرہ کلو گزر نہیں آنا کہ پتھرہ جو آواز آن دی السلام علیکی یا ام رسول اللہ رسول اللہ دی امی سلام ہوئے اچھا جڑا پتھر ہو کے سلامیاں دے وے تے جڑا کلمہ پڑھ کے نبی دی ماں دا ادب نہ کرے او دے نالو تے پتھر تے جانور ہی چنگے ہے نا سید آمینہ فرما دیا پتھر کہندے السلام علیکم یا ام رسول اللہ دی امی سلام ہوئے کئی بیلی کہندے نے 40 سال وہی نہیں آئی تے نبی نو نہیں سی پتا میں نبی ہاں او چلیا تو 40 سالاں دی گل کردا اے تے نبی دے اون تو پہلے پتھراں نو پتا سی رسول دی ماں پہ جاندی ہے تے رسول نو نہیں پتا میں رسول ہاں آپ فرما دیا میں ایک دن حج کرن میں نا طواف کرنے واسطے کعبے جا رہی فرما دیا طواف کرنے جا رہی تے رستے چ جانوراں دا اجڑ آ رہا تے میرے ول ویکھ کے جانوراں کچھ ادھر ٹر پے کچھ ادھر ٹر پے تے درمیان چ رستہ بنا دیتا تے جڑا جانور رستہ نہ بناوے دوسرے جانور دھکا مار کے کہندے نے ہٹ ہوئے تینوں نہیں پتا کملی والے دی ماں پہ یعنی پتھر سلامیاں دیندے تے جانور ادب کر دے آپ فرما دیا میں دیکھیا کہ ایک پرندہ آندا ہے تے پرندہ آ کے روزانہ میرے سینے دے سامنے اڑدا رہندا او دے نال پرندے دی ڈار ہے شام تک پرندہ میرے سامنے اڑدا رہندا ہے شام ویلے غائب ہو جاندا ہے اگلے دن پھر آ جاندے نے آ کے او پرندے میرے گھر دا طواف کردے میرے سینے دے سامنے اڑدے تے دید کردے عید کردے ہن ایتھے مولوی ابراہیم دہلوی کہندے کہ او پرندے نہیں سن اصل چ خدا دی رحمت دے فرشتے سن رات اندھیری ہوئے نا تے چن چڑھن دا ویلا ہوئے نا تے مسافر رات نو آسمان وال ویکھدے نے کدو چن چڑھے کدو چانن ہوئے تے میں اپنی منزل تے جاواں جدو کفر دا اندھیرا چھا گیا تے دنیا پھر آمنہ وال ویکھ دی کدو چن چڑھنا ہے کدو اندھیرے وکنے کدو یخرجہم من الظلمات الی النور فرشتے سید آمنہ نو ویکھدے نے کی کہندے نے میرا دل کردا ایک چکر میں تانوں حضرت پیر باہود دربار دا لگوا کے لیا تسی نہیں بولے نہیں تے لگوا میں لیا ہونا سی تھوڑا ہو رولا بولو باہر آواز بالکل نہیں جانی چاہیے کئی اچھا نہیں بولتے کہ تیرے شہید نہ ہو جاؤں ہیں اچھا جی وہ بھی کر لینے آجے تو مشروع ہیں اچھا سبحان اللہ فرماؤ میں تو انہوں مدینے چھڑ کے ہونا ہے تصور تے تخیل جن میرے نال چلنا وہ بولے سبحان اللہ
حاجی صاحب تازہ تازہ حج کر کے نے حافظ وسیم صاحب عمرے تے بھی میرے نال بھائی جان ہوندے نے انہاں دے تے اے میرے نال اس واری ماشاءاللہ اے حج تے سن میرا ارادہ انہاں دے نال ہی سی انشاءاللہ اگلے سال اللہ کریم توفیق دے تے اکٹھے چلیے او مینوں بار بار کہہ رہے نے او بھی شعر سنانا جے سدا وسدا رہے تیرا دوبارہ یا رسول اللہ کیونکہ جڑا ویکھ ہوندا او دے کول نہیں رہیا جاندا میں او بھی فرمائش پوری کرنی ہے بس میں چند آخری لمحات وچ تانوں جلدی جلدی میلاد والے ویڑے لے کے جانا ہے ہن پیر باہو نے رنگ ہی پیش فرمایا آکھو سبحان اللہ تے میں سناواں بھائی آپ فرما دینے فریدے آخدے ہون گے چڑھوے چنا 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 چڑھوے چنا وے کریں روشنائی کریں دے تیرا جتھے چن ساڈا چڑھدا اوتھے قدر نہیں کچھ تیرا تیرے جائیں چن روز سے چڑھ دے سانو سجنا باج ہنیرا اوج دے پیچھے اے جنم گوایا او یار ملے ایک پھیرا ساری کائنات ہی آخ دیئے چڑھوے چنا بے کر روشنائی تارے ذکر کریں دے تیرا ہوں پھر آئی 12 ربیع الاول دی رات ربیع الاول شریف دا چند چڑھن والا دردی نو ایک سفید رنگ دا سوٹ سی پن واسطے دے دیو ٹھیک ہے بھائی پتہ لگے میلادی ہے اب بنیرے تے جھنڈا لگا ہوئے نا پی ٹی آئی دا لوگ کہندے نے بندہ پی ٹی آئی دا ہے جھنڈا ہوئے نا مسلم لیگ دا لگا بنیرے تو لوگ کہندے نے مسلم لیگ دا ہے جھنڈا لبیک دا لگا ہوئے تو لوگ کہندے نے لبیک واری پارٹی دا ہے نا شاباش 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 آمین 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 اپنے بنیرے تے ہونے جھنڈا میلاد دا لگا دیو جڑا گلی چو گزرے انہوں پتہ لگے محمد عربی دی پارٹی دا بندہ سفید سوٹ سفید ٹوپی ہے خوبصورت جلے بعد عید آ رہی ہے نا مسلمانہ دی عید دیاں تیاریاں شروع کر دیو اپنے گھراں چا بچے پوچھا نہ پوچھ کی آکھو عید آ رہی ہے ٹھیک ہے 12 ربیع الاول دا دن سید آمینہ فرما دیا میں نو انج لگا بچے دی ولادت دا ویلا گیا نبی پاک دے دادا جو سویلے کعبے دی دیوار پہ تعمیر کر دے سن اپنے پترہ دے نال آپ فرما دیا کہ میں نو فکر لگ گئی کہ عورت دی بچے دا جنم دا ویلا ہوئے نا تے کوئی عورت خدمت لی آندی آپ رو کے فرما دیا میری خدمت لی کوئی نہیں سیدہ آمینہ فرما دیا میں دیکھا میرے کمرے دی دیوار پھٹ گئی چار چلمبے قدیاں عورتیں اندر آ گئی میں پوچھڑیاں نہیں کون سارے تو بڑے کہن لگی آمینہ رہین میں آدم دی بی بی حوا آئی دوسری کہن لگی میں ابراہیم دی بی بی سارا تیسری کہن لگی میں فرعون دی بی بی آسیہ چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم میں پوچھنیاں نہیں کدھر آیا کہن لگیاں محمدیاں دائیاں بن کے آیا جڑی ماں دی خدمت لی نبیاں دیا ماما یا جان سیدہ آمینہ فرما دیا پھر عورتہ میرے ارد گرد بیٹھ گئیاں تے فرما دیا خرج منی نور میں نو قسم ممبر والے رسول دیو دے چہرے تے نور نہیں آ سکتا جڑا میرے نبی نو نور نہ مانے اچھا بولے سننی ماں دا پتر سبحان اللہ فرما دیا خرج منی نور فرما دیا پھر میں نور نو جنم دیتا کہتا قد جاکم من اللہ نور جنہیں جنم دیتا وہ کہندی یہ خرج منی نور جڑا آیا وہ کہندا اول ما خلق اللہ نوری
موقع دے گواہ تے سارے پہ کہندے نے نور تے جڑا پھر نور نہ منے او دے چہرے تے نور آ سکدا نہیں. آپ فرما دیا پھر نور چمکیا, ایسا چمکیا, ایسا چمکیا, پڑھا کیسا چمکیا. آپ فرما دیا پھر میں ویکھیا دور دنیا تو اندھیرا ہو گیا بھائی, دور دنیا تو اندھیرا ہو گیا, اے دور دنیا تو اندھیرا ہو گیا بھائی, آ گیا سونا سویرا. ہن اینج نہیں جی دے اندر سویرا ہاتھ کھڑا کر لوے لڑا کے میرے نالے آکھو آ گیا سونا سویرا. یا اللہ جڑا اچا بولے سویرا ہی ہو جائے, آ گیا سونا سویرا. سویرا ہو گیا بھئی, آ گیا سونا سویرا. یا اللہ جڑا اچا بولے اج خواب وچ کملی والے آن صبح ملتان دی گلیاں جی پھرے نالے آکھے راتی آ گیا سونا سویرا. اے سویرا ہو گیا بھئی, آ گیا سونا سویرا. یا اللہ اچا بولے کملی والے آن آ گیا سونا سویرا ہو گیا, آ گیا سونا سویرا. قد جاکم من اللہ نور, یخرجہم من الظلمات الی النور, آ گیا سونا سویرا. کملی والیا ویکھ لے سی کھاندے بھی تیرا وہاں گاندے بھی تیرا وہاں, آ گیا. ہاتھے ہو چکے جدے کول آیا ہے, آ گیا فرشتے کے دوجے نو کہندے نے آ گیا. جے کوئی اظفر صاحب نو پوچھے راتی میلاد کیوں کرایا, آسی صاحب نو کیوں بلایا, انہیں پیر نے نعت خواں کیوں بلائے, کوئی دلیل نہیں دینی, بس کہنا ہے ساڈا آ گیا سونا سویرا. اے سویرا ہو گیا بھئی, آ گیا سونا, آ گیا سونا سویرا. اس عورت چانن تے سویرا میرے مصطفیٰ دے. لو بھئی آخری گل سن لو, انہا کیا بیٹھے رہو کہ اٹھے نا. حضرت خواجہ محمد یار فریدی رحمت اللہ علیہ